نحمدك يا من هو ذو الجلال والكبرياء والصلاة من الله والسلام على سيد الحياء ونشهد أن لا إله إلا الله لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن من هو خاتم النبيين سيد الأولين والآخرين قدوة عمدة كافة رحمة للعالمين عبد الله ونبيه ورسوله أوتي علم الأولين والآخرين عبد الله ونبيه ورسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لم يكن الذين كفروا من أهل الكتاب والمشركين حتى تأتيهم البينة رسول من الله يتلو صحفا مطهرة فيها كتب قيمة سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.
معزز اور مکرم حاضرین سامعین، بزرگوں، عزیز بھائیوں، محبوب ساتھیوں، محض مخلص مسلم موحد دوستو، السلام علیکم۔ بڑی ذلت اور عاجزی دے نال درخواست ہے اس ذات ذوالجلال والکبریاء دے دربار وچ کہ او ذات بے پرواہ محض اپنی ہی عنایت اور توفیق دے نال ایسے الفاظ بول سکن دی توفیق عطا فرمائے جنہاں لفظاں دے نال میری اور تساں سب حضرات دی دونوں جہاناں دی سعادت نصیب ہو جائے۔ اکثر لوگ اج کل جلسیاں نو تماشبینی سمجھدے ہیں، چونکہ دھڑ بندی پارٹی بازی دا دور ہے، اس واسطے تقریباً خالص اللہ دی رضا واسطے جلسے نہ کوئی کریندا ہے نہ سندا ہے۔ الا ماشاء اللہ اے جیا طرز اس قوم نو نصیب تھیندا ہے جنہاں تے اللہ دی لعنت، اللہ دی مار تے پھٹکار پائے ونجے کہ دین اسلام نو مشغلہ تے کھیل سمجھ دیں۔ اس واسطے ہر فرقہ یہ کوشش کرتا ہے کہ میرے سنن والی نفری بہت زیادہ ہوئے، نعرے بازی ہوئے، زندہ باد تے زندہ بود دے نعرے ہوئے، دین سمجھنا یا سمجھاونا، سننا یا سناونا نہ اج کہیں دا مقصد ہوندا ہے تے نہ او فائدے نصیب تھیندے۔ اس واسطے میں اپنے تمام احباب مسلماناں دی خدمت وچ عرض کرے سا کہ اگر تساں اے سوچو کہ زندگی دے کسے موڑ تے ون کے مولوی پیر دا اپنا اختلاف کڈائی موک ہوئی سی، اے اپنے ذہن چوں کٹ دیو۔ ملاں تے پیر دا اگر اختلاف کدائی مک سکدا تا اللہ قرآن پاک وچ انہاں تے لعنت نہ کرے ہا۔ اللہ نے نال وجہ ہی دسا دیتی ہے، جو مولویاں تے پیراں دا آپس وچ جڑا اختلاف ہے یہ کیوں نہیں مٹدا؟ وہ اس واسطے کہ یأکلون اموال الناس بالباطل ویصدون عن سبیل اللہ۔ یہ اختلاف مٹاون تو وہ سمجھتے ہیں کہ اے ساری دھڑے دی آمدنی، سڈیاں خدمتاں، ساری پیری مریدی، ساڈا مقتدی تے پیشوائی والا، اے نظر نیازاں تے تحفے تحائف، اے بولو۔ اس واسطے ایک پاسے میرے محمد جی بے مثال جوان کھڑا ہوئے، نال اس دے بے مثال بے عیب لا ریب قرآن پاک ہی ہوئے، تاں ہی انہاں دی نظر اپنی پیٹ تے وقار تے ہوندی ہے۔
چاہے قرآن جہے پاسے ونجے، پیغمبر دی زبان جہے پاسے ونجے، وہ آدھن پیٹ تو تھلے سب کچھ ہیٹ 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 ہے۔ اج دا جڑا اختلاف ہے اللہ دی قسم ہے وہ بھی ایہو اختلاف ہے۔ میں بھی تو آخر کچھ نہ کچھ مولوی ہاں، کہ مولوی آدمی اپنے حالات جڑے دوسرے نالوں زیادہ جانتا ہے۔ اس واسطے تساں لوگ بغیر قصور دے مولویاں پیراں دی بھیڑ تے لڑائی دیکھ کے مشغلہ بنا کے مرتد نہ تھی وہ۔ تساں اے دعا کرو کہ اللہ ساکوں اوہ رستہ دکھا جڑا رستہ تو پسند کیتا ہے تے تیرے محمد نے اگاں بیان کیتا ہے۔ پچھلے دنوں دے اندر اتنے کوئی تماشا تھیا ہے، تماشا تو اپنے دیانتداری نال آکھو کنجراں دا کھاڑا دیکھن نال اتنا بد مزہ نہ تھے ہو سو جتنا یہ جلسہ سن کے بد مزہ تھے ہو۔ حلالی آدمی تو انہیں سمجھے سی کہ دوسری دی ذمہ داری میرے کول کائی نہیں۔ مسلمان قوم جتنا اج دے جلسے سن کے بد مزہ تھیندی ہے، حالانکہ قرآن و سنت دا واز تے جلسے سنن نال اجڑیاں ہوئیاں جھوکاں ایمان دیاں وس پوندیاں۔ اج جلسے سنن نال نتیجہ نکلدا جو اگے کوئی لپ چکا ایمان دا ودا ہوئے تو وہی لٹوا کے ویندا بندہ۔ اس واسطے دین کو اسلام نو مشغلہ تے کھیل نہ بناؤ کہ فلانا مولوی وت گیا تے فلانا شاہ وت گیا تے فلانا انج وت گیا۔ جے او وت ہی گئے تو جہنم وچ ضرور ویسے۔ اس واسطے جہے دھڑے دے نال تو انجے صرف پارٹی بازی دی تو نال لگ سے۔ بعض لوگ آتے ہیں مسئلہ تو احمد سعید دا سچا ہے پر اساں پارٹی نہیں چھوڑ سکتے، یہ بھی میں سنیا ہے۔ مسئلہ تو ہے سچا مگر اپنا دھڑا اساں ایمان نال دساؤ اے بندے دا پتر ہے، یہ گل کرن والا ایڈا بے غیرت تا خنزیر بھی نہیں حیوان جتنا اے بے غیرت ہے جڑا دین نو ایک مشغلہ تے پارٹی بازی سمجھی ودا، اس نو خدا دے دین دی کوئی پرواہ نہیں کہ سمجھنا حق کے نہیں سمجھنا۔ ایک لحظہ ایک بندے دا گزرے تو اسے دھن چ گزرے۔ اللہ جڑے رستے دا تو آپ انتخاب کیتا ہے میں مراں تائیں اسے تے جے جیواں تائیں اسے تے۔ تے جڑا مولوی یا جڑا پیر اس بنا تے واز کریندا ہے، اس بنا تے خطاب کریندا ہے جو میرا شان تے وقار ودھے تے دوسرے دا گھٹ وجے، یا اس واسطے کہ کتے چھڑیندا ہے چاہ جو تساں بھوکو سٹیج تے تاکہ اس دی انسلٹ ہوئے تے ساڈی شان۔ میں آگاں اس جو خنزیر مولوی تے پیر دنیا چ کوئی نہیں۔ اس کرنا ان چاہیے کہ بیان او مسئلہ کر جس وچ میرے اللہ دی رضا ہوئے، محمد دی سنت دی راہ ہوئے۔ لوکو دہاڑے قیامت دے جے کھلے جھلن دا ٹائم آیا تو کو کلیاں کو لگنے نال مولوی پیر نیڑے کوئی نہیں آونا۔ جے مولوی تے پیر کو لتر لگے تو تساں نیڑے کوئی نہیں ہونا اس کلیاں جھلنے۔ پرائی قبر چ اپنی لت پھہا کے تے اپنے آپ کو جہنم وچ کیوں سٹیندے ہو؟ کہیں دھڑے دے اندر آ کے نعرے بازی مارن والا انہیں کافر ہے جویں اسلام دا دشمن کافر ہے۔ کیوں؟ نعرہ مار تا جتھے نعرے دے وچ تیرے اللہ پاک دی رضا موجود ہے، محمد دی سنت دی راہ موجود ہے۔ لوگاں دین نو کھیل بنایا ہے۔ میرا جہاں تک خیال ہے بھئی جتنا دین نو مشغلہ ہے سگھر والے بنایا ہے، اتنا کہیں کگھر والے نہیں بنایا، کیونکہ سارے کمینے کمینے لوگ رل گئے
کمی تے کمینے لوگ انہاں دین نو انج ٹھاٹھ بنایا ہے، ملا تے پیر نو انج نچائندے جی کلندر رچھ تے باندر نو نچائدا، ورنہ غیرت مند آدمی دی سٹیج تے انج کدے ہو سکتا ہے کہ کوئی مولوی تے کیچڑ اچھالے؟ محمد پاک نے اپنی زندگی وچ اپنی ذات دا بدلا بھی نہیں کیتا، جتنے بھوکن کائنات وچ اللہ پاک فرمایا میرے پیغمبر تیری تھارے میں آپ بھیڑائی کرے سا، تو میرا مسئلہ بیان کی تیرا آزمتہ بالحرب، لڑائی پھیرائی میں آپ کر گھنسا تیرے دشمناں نال، تیرے منہ چوں جدن کوئی گل نکلے میں اللہ دی نکلے اور کہہ دی نہ نکلے۔ اللہ اللہ نبی علیہ الصلوۃ والسلام دی مارکا کرے دے ہن شکایت اے ہو جیا تے اے ہو جیا تے اے غریب ہے تے 14 ٹاکیاں کرتے نال لگی ہوئیاں تے اے تھیا ودا تے اے تھیا ودا۔ اللہ دا رسول سنے ہا طبیعت گھبراون لگے ہا نا، اللہ فرماندا ہے واللہ یعصمک من الناس، سونا تیری انج تعریف کرے سا جی آٹے چو وال چھک کے نہیں دا، تیری عزت نو انج چھک کے نہیں سوا۔ مولوی تے پیر دا کام ہے او گل کرے اللہ دی، اللہ تے رسول دی، رہ گیا او دی عزت تے ذلت دا معاملہ او کہندے ہاتھ چ لاکھ عزت بنائے بندہ اپنیاں، جے توڑی اللہ دے کاغذاں چ عزت نہ بنے او توڑی سوا ذلت دے ہور کچھ نصیب۔ میں تہاڈا خیال پیا کرے نا، میں کو میرے عملہ چھڑاونا ہے، تساں خواہ مخواہ دھڑ بندی چ آ کے ایک لین تے پھر کے بعد چاہ کے جو ایک پاسے حضرت صاحب تے دوے پاسے حجرت صاحب تے کو حجرے تے حجرے نال کے وے تو حجرہ تک تا محمد پاک دا، حضرت تک تا اللہ پاک دی قدرت دا تک۔ جے کدے اس امت دے اندر ایہو خیال ہوندا، اللہ جاندا ہے اج کدی ہی اختلاف نہ مچے ہا کائنات وچ، حالانکہ مسئلہ کوئی نہیں۔ جے تینوں کسے آکھیا ہے جو علامہ صاحب اشاعت التوحید و سنت چو استعفی دے دیتا ہے کہ تو آکھا نعرہ تکبیر، اور بے ایمانہ دے گل کو ٹونے ٹلیاں ہوندے ہتھوں جو تو آخیا ہائے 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 افسوس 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 افسوس، بندہ کوئی غلط کردار کرے تو الٹا مسلمان کو افسوس لگنا چاہیے کہ نعرہ تکبیر مارنا چاہیے۔ نعرہ تکبیر تو ماردا ہو جڑا کافر ہوے، مسلمان دی گمراہی سن کے تے خوش ہون والا تے نعرے مارن والا تو کافر ہے مسلمان۔ حالانکہ تینوں کہیں آخیا کہ استعفی دیتا ہے، جڑا اشاعت التوحید و سنت چوں استعفی دے وہ تو اپنے پیو دا بھی نہیں، جیڑا اشاعت التوحید و سنت نو چھوڑیندا او تے بندے دا پتر ہی نہیں۔ توحید و سنت نو چھوڑ کے میں ون کہڑے پاسے سکدا؟ البتہ جڑے توحید و سنت وچ رہ کے منافقت کردے نے انہاں نوں لتر مار کے میں کڈھنا ہے۔ کسے دی ماں دی طاقت نہیں جڑا مینوں توحید و سنت چوں کڈ ویکھا، جدا مینوں اللہ نے لایا توحید و سنت وچ کہدی طاقت ہے کڈھن دے؟ دنیا نو کر سکتا میں، اپنی جان وجا کے سب کچھ کر سکتا، کوئی شاہ ہے تو بھاوے گدا ہے، بھاوے میرا کوئی مرشد ہے تو بھاوے باپ ہے، بھاوے بھائی ہے، بھاوے چھوٹا ہے، میں سب نو دفع کر سکتا، نہ اللہ دی توحید چھوڑ سکتا نہ محمد دی سنت چھوڑ سکتا۔ جتنا کچھ ہوندا پیا، جتنا کچھ پہ ہوندا ہے، یہ صرف وچ پارٹی بازی تے دھڑ بندہ، یہ بندہ دھڑ بندے والا بندہ پہ چلتا ہے۔ رہ گئی اندر دی مرض، وہ میں نہیں دسیندا، وہ انشاءاللہ چند دہڑیاں توڑی تواڈے سامنے آپ کھل کے واضح ہو گئی سی اصل مرض کیا ہے۔ میں چونکہ اس مرض دے اوتے رکھیا نشتر، وہ تو کہ لایا تھوڑا جہا پوڑیا بھی نہیں، چونج تھوڑی جی تے ٹی ٹی ہو گئی ہے تے چاں چاں ہو گئی ہے، تے میں آخیا اس گفیر نو چھل کے راسا
بھاوے کوئی سید ہے، بھاوے کوئی بلوچ ہے، بھاوے کوئی خان ہے، بھاوے کوئی مہر ہے، میرے چ اگر کوئی عیب ہے تو میدان چ دسے، اگر نہیں دستا تو میں انہوں دے عیباں نو چھلنا ہے، یا تے بندے دے پت بن کے توحید سنت چ رہو، تے جے کر نہیں تو بلوچ اپنی جان تے مرا سکتا ہے، نہ خدا دی شکایت برداشت کر سکتا ہے، نہ محمد دی سنت دے سکتا ہے۔ بات بھائی یہ نہیں جٹا او جاہل بے علما، او میرا بھائی تو اپنے ایمان دی خیر منا، مولویاں پیران دی لڑائی در ویکھ کے اپنا مذہب نہ تباہ تے برباد کر۔ تو رات دن آخر ایک دن پیش ہونا تو خدا دے دربار وچ، جے تو اٹھے آکھیا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا، حال وہ ہائے او ربا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا، حال میری بد قسمتی میں اتنے کچھ نہیں سوچیا، سگھر دے علاقے وچ، میاں والی دے علاقے وچ، ملتان دے علاقے وچ، عرب تے عجم دے علاقے وچ مینوں قرآن پاک سڈیندا رہا، قرآن پاک دا دائی مینوں سڈیندا رہا، مگر لم اتخذ فلانا خلیلا، میں فلانے ڈھینگڑے خدا خانہ خراب کرے میں او دے پیچھے لگ کے میں انہوں پیر سمجھی رکھیا، میں انہوں بزرگ سمجھی رکھیا، میں انہوں علامہ سمجھی رکھیا، میں انہوں شیخ الحدیث سمجھی رکھیا، میں انہوں گگے چولے والا بزرگ سمجھی رکھیا، وہ تو اج پتہ پہ لگتا ہوتا بھیڑیا تے گر گا جا میرا گاٹا ود کے چھوڑ دیتا ہے، ہائے افسوس میں محمد نو بھی نہ چھوڑا تے محمد دی کتاب نو بھی نہ چھوڑا۔ لقد اضلنی عن الذکر لما جاءنی، لقد اضلنی عن الذکر بعد اذ جاءنی، افسوس میں ساری کائنات نو چاہا کر دیواں مگر اس جانی، جب ٹر کے میرے بوہے تے اللہ دا قرآن آ گیا میں کیوں چھوڑ دیتا قرآن پاک؟ او قرآن بھی تیرے گھر چ موجود ہوئے تے وت بھی مسئلے ودا مولویاں دے مننے، قرآن بھی تیرے گھر وچ موجود ہے تے وت بھی کہیں پیر دے پیچھے لگے، وت اپنے آپ نو خنزیر رکھایا کر، تو بندے دا تخم بھی کوئی نہیں۔ اللہ کریم فرماندا ہے آ میرے قرآن کو نو پوچھ لم یکن الذین کفروا من اہل الکتاب والمشرکین فی نار جہنم خالدین فیہا منفکین حتی تأتیہم البینہ۔ اللہ فرماندا دو کافر اگے آندے پیان قرآن دے نازل ہون کو نہیں پہلے، محمد دے آون کو نہیں پہلے، دو ٹولے کافراں دے آندے پیان، ایک ٹولے دا نام مشرک ہاتھ، دوجے ٹولے دا نام اہل کتاب۔ کئی سمجھ آندی پئی؟ مشرکاں دا ٹولا وکھرا، اہل کتاب دا ٹولا وکھرا، اے دوویں ٹولے اگے بیان دے پیان مگر او بت تھے پیان۔ کیویں تھے پیان؟ کہ پیان بت زمانہ جان دے جفا ماری پیان ایک دوجے نو نکھڑ دے نائن پے حتی تأتیہم البینہ،
میں انہاں دعا دے بیٹے نوں نکھیڑن واسطے اتو بینہ بھیجیا جیندا نام ہے محمد رسول اللہ. ٹھیک کہ کریں گا پیا یتلو علیہم صحفا مطہرۃ فیہا کتب قیمہ. پڑھ کے کتاباں سنائندا پیا. قرآن پاک بھی پیچھے آیا, محمد جوان بھی پیچھے آیا, مشرک بھی پہلے دے تے اہل کتاب بھی پہلے دے. تا میں رسالے کا نام رکھیا فتق الرتق. فتق رات کا دمانا بیٹ تو فتق کا دمانا چھک, مگر مولویوں نام دا مانا ہی نہیں آتا. جس الو کے پٹھے نو پتہ ہی کوئی نہیں بھائی نام دا مانا کہ ہے وہ پچھوں سمجھ کے سکتا جو کہ لکھیا پیا. رتق کانتا رتقن ففتقناہما. آسمان تے زمین دوویں رتق ہن. آسمان تے زمین دوویں اللہ فرماندا فتقناہما, چھک کے دعا کو میں نہ چھیڑ دیتا. ان اہل کتاب تے مشرک دوئے بت تھے پیان. قرآن آیا تے چھک کے اللہ مشرکاں نو نکھیڑ دیتا تے اہل کتاب نو نکھیڑ دیتا. ہن جڑا آکھے مشرک اہل کتاب ہے کافر کہ نہیں؟ وپار نال آکھ جے قرآن آکھے تا آکھ اہل کتاب مشرک نہیں کہ مشرک اہل کتاب نہیں. قرآن مقدس یہ آخر ہے, محمد پاک دی زبان یہ آخیا مشرک ہو رہے اہل کتاب ہو رہے, اور جڑا دوہنو آخے وہ پورا مہور ہے, مرے مہور ہے. قرآن کاشا وچ لکا کے رکھی جی نہیں رکھی تو سٹ پوے تینوں لدھا مولوی تو کیوں عوام دا چکنا چور کرے نا. یہ تو وجہ ہے نا سارے سامنے نہیں آتے. اللہ جاندا کچیا چیر کے چبا کے بندہ ہڈیاں سمیت کھا وے, پر مشرک دا کھاونا ہی حرام ہے. اللہ اللہ دا نام لے تساں دین نو مشغلہ نہ بناؤ. جہاں ملا کوئی بکواس کرے, کوئی بھوکے یا کوئی اچھا بولے, اس نے آخ جو کچھ بولنا ہی کتوں بول, قرآن پاک چ بول. جے قرآن تیری تائید کرے تو ٹھیک, ورنہ بھوکر کی ضرورت کائی نہیں. ایک کام دیوانی ہر کچھ چھوڑ سکتی ہے مگر اللہ دا قرآن چھوڑنے واسطے تیار نہیں ہو سکتی. ناراض نہ تھی ونجا نور خان سمجھا تو نہیں پیا جان کرے میں لالا اج کل لوت چھٹی ودی ہے کیا تھا پیا پھٹا پیا میں کہ پیا نہیں پھٹا پیا. اچھا ہاں ہاں او یار تو قرآن مقدس قرآن پاک اپنی جہت توڑے محمد دی زبان دو تے اعتبار کر کے ہا او ملا خدا بھی تیرے تے ہدایت ہوئے, اللہ تے کو ہدایت دے توڑے اللہ دے رسول دا تے حیا کریں. ہاں بے حیا زمانے دا تیرا میرا امام ابو حنیفہ امام اعظم کو منیندا ہے. جڑے اہل حدیث حضرات ہیں انہاں دے کولوں میں نہیں پوچھدا پیا, انہاں کولوں پوچھدا پیا جنہاں دا ایمان ہے امام ابو حنیفہ دے نال. تساں تے حنفی لوگ ہو کہ نہیں؟ ہاتھ کھڑا کرو جڑے کوئی نہیں حنفی. حالات حنفی لوگ ہو, امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ دے منن والے لوگ ہو. اچھا بھاویں کوئی تقلید کرے امام دی تے بھاویں نہ کرے, اس سچ تا سارے متفق ہو کہ جتنا اللہ دی کتاب نو ابو حنیفہ سمجھیا اتنا پچھلیا نہیں سمجھیا. اتنا پچھلیا امام اعظم رحمت اللہ علیہ دا بیان انہاں دے حلقہ احباب سارے حنفیاں دا بیان, امام سرخسی جنہاں دی مبسوط کتاب ہے جس وچوں اگاں فتوی چل دن ساری دنیا دے اندر, او لکھدا امام صاحب دے مسائل تے مذہب دے حوالے نال لکھدا
کہ لوگو متا سمجھو جو اے اساڈیاں فقہ دیاں کتاباں ہیں تے وچ دین دی گل کائی نہیں نہ اے سمجھ کے سنو پہلے اس فقہ دے اندر ساڈا دین ہوندا ہے تے پیچھے فقہ ہوندی ہے تے آؤ ساڈے دین دی جز تانوں دسیے او جز اے ہے کہ مشرک دی ذبیحہ کھاون والا او کدا ہی مسلمان نہیں ہو سکتا مشرک دی کٹھی کھاون والا ہاں مت کوئی اگوں آتا ہے مت تینوں کوئی شک چ سٹے کہ محمد رسول اللہ جڑے مشرکاں دے وچ رہے نے آخر کدا ہی نہ کدا ہی تا کٹھی کھادی اسی نبی کریم قریشیاں دی خاندان دے جو ہن تو جو آتا ہے کہ میری برادری دے بندے نے اس واسطے میں کلاں دے چاول ہی کھا گھندا تیجے دے کھا گھندا چوتھے دے ساتے دے اکیے دے ہو سکدا نبی کریم ہی اپنی برادری تے قوم دے وچ رہ کے کدا ہی انہاں دی کٹھی کھادی ہوے امام مبسوط والا دا آ مت شیطان تینوں انگل پہ دے میرا مذہب تا اے ہے کہ مشرک دی ذبیحہ کھاون والا مسلمان نہیں آ تینوں محمد دا دساں لا یظن برسول اللہ ولا یظن برسول اللہ انہ کان یاکل ذبائح المشرکین لأنهم كانوا يذبحون بأسماء آلہتہم او بندہ میں تے کو قسم چاہ کے دیندا میرے محمد رسول اللہ دے بارے دے اندر اے میں دسیندا پیا اے گمان بھی نہ کرے لا یظنو لا زن بھی نہ کریں گمان بھی نہ پیا کریں اے گمان بھی نہ کریں کہ نبوت تو بعد رہ گیا نبوت دے اعلان کنو پہلے بھی کدائیں بھول کے محمد پاک نے مشرک دی ذبیحہ کھادی ہوئے لا یظن برسول اللہ انہ کان یاکل ذبائح المشرکین اللہ دے پاک پیغمبر بھول بھلیکھے نال بھی کوئی نہ چنانچہ بخاری شریف دے اندر حدیث نے ملا نو آکھ پٹ بخاری امام بخاری دی کتاب حدیث امام بخاری فرماندے نے اوتیا برسول اللہ سفرۃ من اللہ میں نبی کریم قریشیاں دی دعوت تے گئے قریشیاں نے ان کیتا تانبے دا بھریا ہویا تباک گوشت دا پکا کے رکھیا محمد رسول اللہ دے کیونکہ تحفے تحائف ایک دوجے دے چل دے رہے ویندے ہان دعوتاں بھی کریندے ہان پہلے اعلان نبوت تو بھی پہلے انہوں نے جڑے ویلے دعوت کیتی ہے او تے یاد رسول اللہ سفرۃ اللہ میں سفرا سڈیندے ہیں تانبے دے برتن کو تانبے دا ٹرے تے تانبے دا او تباک بھریا ہویا گو پیش کیتا گوشت پکا ہویا نبی کریم فرمایا لا آکل ذبائح المشرکین بھاویں نبوت دا میں دعویٰ جو نہیں بھی کیتا تے اجر تے پتہ بھی کوئی نہیں جو نبوت آمنی ہے کہ کوئی نہ اللہ دے رسول نبوت ہی پہلے آ دیں یار طبی طور پہ میں مشرکاں دی کٹھی کدا ہی کھادی کوئی مشرک دی کٹھی کدے تے اے بہ کے آکھے میں تا شیعہ دی کٹھی بھی کھا گندا کیوں جو میرا ابا جی کھاندا ہے او بے وقوفا ابے جی نو کیوں بدنام کرے نا ابا جی تیرا تقوی دا پہاڑ ہے ابا جی تو کون ہے میں اپنے ابے جی کا نام نہیں پہ لینا یہ میں ضیاء اللہ شاہ صاحب دے ابے کا نام لے رہا خیر جیڑا اجے بھی دعائیں دے رہا ہے آدھا مینو اللہ کی قسم ہے اللہ میں صحیح تے میں قیامت توڑی راضی ہوں گواہ ہون دا میرے کو موجود ہے کیوں بدنام کرنا ہے اپنے والد نو تو صاف گل کر کے میں گیتی میری تھڑک گئی ہے
میں اصل رستے تو لے گیا کسی بے ایمان دی اندی پڑھاون نال غلط رستے تے تینوں لا دتا گیا ہے ورنہ میرے عزیز او تے پہاڑ استقامت دا پہاڑ ہے عنایت اللہ شاہ دنیا ادو دی ادو پھر جاوے اج بھی ون کے پوچھ کے آکسی یار متقی آدمی دا تقوی اجازت نہیں دیتا کہ مشرک دی کٹھی کھاوے تو ایمان نال دا سانو تقوی دی ضرورت ہے کہ فتوی دی ضرورت ہے بول مسلمان نو فتوی دی لوڑ ہے کہ تقوی دی لوڑ ہے جی تقوی دی لوڑ ہے تو عنایت اللہ شاہ اج بھی حالانکہ مرض بستر دے مرگتے پیا ہے مگر وقت بھی آکسی متقی آدمی متقی تے پرہیزگار آدمی دا تقوی تا محفوظ رہی جو مشرک دی کٹھی کھاون تو توبہ کر جاوے کیوں جھوٹ بول کے اپنے باپ نے بدنام کرنا ہے ساری دنیا تو عنایت اللہ شاہ نہیں نہ بن گئی تیری عزت صرف اس واسطے ہے کہ تو عنایت اللہ شاہ دا پتر ہے ورنہ 60 لفظ بولن دی میں نے اللہ توفیق دیتی ہے ایک من پچ اج تھوڑی دنیا دا ملا کوئی نہیں زبان میری ڈک سکیا میرا بیان نہیں ڈک سکا تو کس باغ دی مولی ہے کہ کتے بھوکاویں اور انہوں نے بھوکاویں جڑے اج تھوڑی منہ دھو کے سمجھتے رہتے میاں والی جنہوں نے بندے والی بت ماتی کوئی نہیں مگر میں بار بار تمہیں اپیل کرے سا تسا تماشا نہ بناؤ دین دا اپنا بیڑا غرق نہ کرو چلو اس پاسے جی اللہ دا قرآن جا رہا ہے تو پھر محمد دی زبان تے جسم جان جا رہی اللہ دے پاک پیغمبر فرماندے انی لا آکلو یار میں نہیں کھاندا ہوندا ہائے ہائے میں نہیں کھاندا ہوندا انما انا آکل مما ذکر اسم اللہ میں تا او ذبیحہ کھاندا جڑی اللہ دے نام دی ہوے تے مسلمان اللہ نو منن والا ذبح کر رہا ہوے او مارکا میری برادری تا ہو پے تساں میرے پترو پتریر تا ہو ایک دی اولاد تساں ہو تے دوجے دی اولاد وچوں میں اسحاق دی اولاد وچوں تساں اسماعیل دی لڑی وچوں میں پترو پتریر ہیں چچیرے پھرا ہیں ہکے پیو دے پتر ہیں مگر مذہب جتھے آ ونجے اتنے پیو پتروں دیا لڑائیاں وڈیاں تھائے ہوندیاں باویں جڑا کچھ سونا پکا کے کھانا میں مشرکاں دے ہتھاں دا گوشت محمد کھاندا نہیں لا آکل مما ذبح او جڑا ذبح کیتا ونجے ذبح کرن والا مشرک ہو بھاویں منت غیر منت دا اس بنا تے اللہ دے پاک بعد پیغمبر دی سنت تے عمل چا کر قرآن دا مشرک ہو رے اہل کتاب ہو رے امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ فرماندے ہیں کل مشرک فہو کافر ولیس کل کافر بمشرک ہر مشرک تا کافر ہوندا ہے ہر کافر مشرک نہیں ہوندا او مکے والے مشرک تا کافر بھی ہیں مگر یہودی تے عیسائی او یہود و نصارا اہل کتاب کافر تا ہیں پر مشرک کوئی نہیں اس واسطے جو اللہ نے بھی نکھیڑ دیتا ہے لم یکن الذین کفروا من اہل الکتاب والمشرکین اے دو بتے پیان منفقین ایک دائی جدا نہ ہو سکتے ایک دوجے کو نکھڑ نہ سکتے منفق نہ ہو سکتے تا اللہ فرماندا ہے انہاں میں چیرنا ہاں انہاں پارنا ہاں انہاں جھڑکاونا ہاں انہاں پھوڑنا ہاں انہاں نکھیڑنا ہاں اس واسطے جنہیں دو فرقے ہن انہیں میں دو چیزاں دو بھیجیاں ایک جوان ہی بھیجیا تے دوجا قرآن ہی بھیجیا انہاں دوہاں نے رل کے جھڑکا چھوڑیا حتی تات یہم البینہ مشرک نکھڑ گئے اہل کتاب نکھڑ گئے مشرک نکھڑے تا اللہ فرماندا ہے فقتلوا المشرکین مشرک دا حکم ہے جتھے مل لگنے اس نو قتل کر دو تاکہ نہ جان رہے نہ ہاتھ رہے تے نہ ذبح کرے تے نہ کوئی لدھا مولوی کھاون دا نا گنے فقتلوا المشرکین
ہے سو وجدتموہم جتھے لب ونجنے مشرک اتھائی انہوں قتل کر دیا ہے تے جتھے اہل کتاب دا لب ونجے انہوں قتل نہیں کرنا بلکہ قاتل الذین جو لڑن تا لڑیا ہے آپ انہوں دے نال لڑائی نہیں چھیڑنی کہ اس واسطے انہوں دے کول آسمانی کتاب موجود توحید دا دعوی موجود لہذا متا اسلام دے زیادہ قریب انہوں نے چھوڑن نال متا حیا آ ونجنے تے شرم دی وجہ تو قرآن نو بھی من گھننے او مشرک جڑن نہ کہ کتاب نو منیندن نہ کہ نبی نو منیندن او اپنے بزرگاں تے اکابرین دے پیچھے چل رہے ہیں تے تاں زدت کھلوتے انہاں نو قتل کرے سو تا فتنہ بند ہو سی او جڑے اہل کتاب والے انہاں دی چھوکری دی گھن گڈی کرو جاکڑی نہ دی گھن گڈی کرو انہاں دی ذبیحہ کھا گڈی کرو کیوں اس واسطے کہ انہاں دا دعوی لا الہ الا اللہ باوے جھوٹا بھی دعوی انہاں دا پر ہے تے صحیح دعوی اسے دعوے دی برکت نال اساں انہاں دے نال نرمی کیتی تے مشرک دا تا مڈو دعوی ہی کوئی نہیں لا الہ الا اللہ دا لہذا جڑا زبان نال بھی دعوی نہیں منیندا فقتل المشرکین انہوں نے کیا کر دیو اللہ دا قتل کرو تے گوشت گن کے ودا کھانا ہاں ہاں غیرت تر گئی ہے ملا تیرے اندروں سچی بات ہے جیڑا مشرک نو اہل کتاب تے اہل کتاب نو مشرک آدھا ہے قرآن دا سدھا بن کے رہے محمد دی زبان دا سدھا بن کے رہے چھوٹا تے بھاوے بڑا ہے اور قتل کافر ہے اسلام دی رتی ہو سچ کوئی نہیں کہیں سمجھ آتی پہ نہیں پر تو منت کرے سا شغل نہ بناؤ جدے قرآن تے محمد دی زبان گھن ونجے اڑائی تو تو سہی کوئی اختلاف نہ راسی ہن اے دسو میں جڑے بندے دے گھر دے نال ون کے آکھاں توجہ ہے توجہ ناراض تو نہ اٹھی نہیں پڑے کہیں سمجھ آتی پہ نہیں پر تو منت کرے سا شغل نہ بناؤ جدے قرآن تے محمد دی زبان گھن ونجے اڑائی تو تو سہی کوئی اختلاف نہ راسی ہن اے دسو میں جڑے بندے دے گھر دے نال ون کے آکھاں توجہ ہے توجہ ناراض تو نہ اٹھی نہیں پڑے اور نہ بابا یہ نہ آخ یہ مسلمان ناراض تھی ونجن تو وقت میرے واسطے تو بخشش مشکل تھی ہوئی سی پر یہ ایک شکر ہو جی تسا پکے مسلمان ہو کوئی نہ تسا ہو شبے والے دھڑے والے سارے دھڑے والے مسلمان بڑے وطن تھوڑے ایمان والا بندہ ہے کوئی نہ اللہ کی قسم نہیں تھا جدن دا دین تے سگڑ چ بیان ہونے لگا ہے جتنے علماء این بیان کیتا نے کدا ہی ان پارٹی بازی تے فرقہ نہ بنیا جے ایمان دی رتی ہوندے وچ جتھے جاندے گھر چ قرآن موجود ہے وقت انہوں ہدایت دا رستہ نہیں ملتا اس لیے کافر ہو کون جہان وچ میں جو ون کے ایک مولوی یا پیر دے گھر دے نال ون کے جلسہ کراں تے ون کے آکھاں بھائی اگے کھرکے کھرکیاں دے پیچھے ہوندے ہن او سنگ دے ہن تے او پتہ لگدا بھائی کھرکی چ بیماری ہے اج اوہو کم مولوی تے پیر بیٹھے کریں دن لوکاں دیاں دھیاں تے بہناں دے بازو سنگ دن تے تاں آدن فلانے نو فلانے مر دے یہ انہاں دیاں عادتاں کھرکے والیاں نے تے ہن پکے خنزیر تے دلے تے بے غیرت نے جڑے انج کر کے ول تویز دا کاروبار چلائی بیٹھے نے بندے دے پتر نے ایمان نال دسا جی میں اے ون کے آخا وہ مینو معاف کرے سی یہ قصور میرا ہی نہیں اور کوئی قصور نہیں میرا لا الہ الا اللہ محمد رسول اللہ سمجھ لو وت بھی میں آخر بیٹھا کہ شاید اللہ دا رسول آدھا اس نو پڑھو تے دم کرو اس نو پڑھو انہاں تعویذ بنایا ہے اے اتنے خانے والا ٹوکویں حرف وچ قرآن دے لکھ دین لفظ قرآن دے بگاڑ کے لکھ دین پڑھن والا پڑھ نہیں سکدا بلکہ میں ہوں نہ نہیں گھندا
تج پیر چ ون کے پوچھ لو جتھے میٹنگ تھئیے بلکہ نہ دسے نہ چا کوئی عیب نہیں. قاضی عصمت اللہ صاحب کولو ضیاء اللہ شاہ دوے تریے سارے موجود ہیں. ایک لائن چ دوجی لائن چ میری پارٹی آئی. اس واسطے اتھے مناظرہ ہونا. مگر شاہ صاحب نے پہلے جا کے 2-3 دن طیب صاحب نو آخیا مناظرہ نہ کروا نہیں تو ساری خیر کائی نہیں. اصا گئے اسے انہیں آخیا سلو کر لو. میں آخیا ٹھیک ہے جی میں راضی ہو تو اصا جماعت پھوٹک پاؤن واسطے تیار نہیں سلو کرو. بہرحال پہلی گل قاضی عصمت اللہ نے اٹھے کی تھی کہ میں مناظرہ کرنے واسطے تیار نہیں. پہلی گل قاضی عصمت اللہ نے اٹھے کی تھی کہ میں مناظرہ کرنے واسطے تیار نہیں. گل ختم ہو گئی. خود امیر صاحب نے پوچھا قاضی صاحب میں نے سنا ہے کہ آپ ایک ایسا تعویذ قرآنی دیتے ہیں اور اس آدمی کو کہتے ہیں کہ رات کے 12 بجے ننگے دھڑنگے ہو کے سارے وجود پہ اس تعویذ کو منع کرو. ٹیپ جن موجود پہ اٹھائی امیر صاحب کو لو اور ہر بندہ جڑا شریک ہاں وہ تمہیں دسے سی جو واقعی نہیں ہویا ہے. بھائی تو قرآنی تعویذ دینا ہے تو قرآن دا تعویذ لکھ کے تے وقت تو آخنا ہے کہ سارے وجود ننگیج تے بھی پھیرو 12 بجے رات دے اٹھ کے کیا یہ جائز ہے؟ اور کیا قصور کیتا ہے؟ اس نے آخر لگے کہ ہاں جی وہ میں فرعون تے حامان دا نام قرآن چ لکھ کے دینا ہونا. میں آخیا کیا حامان اور فرعون کا نام قرآن میں نہیں ہے؟ حامان تو فرعون دا نام تو پھیڑا ہے پر قرآن تو اللہ ذکر کیتا ہے نا. تو لوگوں نو دینا توید قرآن دا بنا کے تے قرآن دا توید سمجھ کے اتنے ملیندن اجن ہور کافر دے گل کوئی ٹونے چلی آدھے جڑے قرآن دا نام دا تویز دے لے اگلا بھی قرآن دا سمجھ کے مت نگیج تے ملے وہ بندہ دیون والا مسلمان کی رہ سکتا. مینو آخر لگا ہے اکھے وہ جن اکھے انج نہیں نکلتے. جن مسجد چ بیٹھا قرآن اگے پہ آئے اور اگر لفظ میرے غلط ہوئے تو میں اپنی جب کٹا دے سا. کوئی مائی دلال ثابت کرے غلط ہے تو نال نال ضیاء اللہ شاہی سر ہلیندا ہاں بھائی قاضی صاحب ٹھیک بیٹھے آتے بخیر بولیا نہیں. اس آخیا جی کہ جن انج نہیں نکلتے. میں آخیا جن وڈے بے حیا ہے قرآن دا حیا نہیں کریں تو فرعون دے لفظ تو ڈر کے بھج وجدن پیچھے. اللہ کہیں اس ٹھیک آخیا کہ میں ٹھیک آ میں آخیا اجر بھی آدھا اس ٹھیک آخیا تو بس مرے نہ پھر اتنے کہا کے کھائی بالا اللہ اللہ ہاں کوئی قصور نہیں. سنو قرآن مقدس بھی بے ادبی کرن والا قرآن نو تویزت ٹوکویں لکھ کے دیوان والا قرآن دے خانے بنا کے لفظ دی حیات قضائی بگاڑ کے لکھن والا لوگاں دے دل وچ پواون والا لوگاں نو ٹوکرے تلے رکھا کے اتنے عورتوں نو بٹھا کے اتنے نوا کے قرآن دی بے ادبی کراون والا ہر قسم دیاں بدتمیزیاں کرن والا غیر محرم عورت دیاں نبضاں دیکھ کے اس نو کچھن والا اگر ایک کافر نہیں تو اور کافر کون کائنات. میرے ذمہ یہ جرم ہے جڑا جرم نہیں جا سکتا بلوچ دی جان جا سکتی ہے کدے قرآن نالو ایمان نہیں جا پاپ تے اپنے اندر ہیں کرتوت تے اپنے اندر ہیں شرک تے گند تے اپنے اندر ہے تو یہ سعید کی اشاعت توحید چ نکل سکتا ہے. اور سعید دی جان نکل سکتی ہے توحید سنت چ نہیں نکل سکتا. لیا ہاں ہاں نہیں نہیں ٹھیک ہے نہیں وہ گل ٹھیک پہ کرے گا اگے نہ بلاوا بنا رکھا. ملک صاحب میں تو پوچھ کے اٹھی میں خدا بنا تو نہ اٹھی. اللہ اللہ دین نو تماشا مت بناؤ. کوئی پتہ نہیں زندگی کس ویلے ختم ہو جاوے کوئی پتہ نہیں. اللہ دی قسم ہے میرے نزدیک میرے پیر مرشد تے ماں باپ نہیں آونا تواڈے کسے دے نزدیک نہیں آونا حتیٰ کہ چھٹنا اتھے جا کے تو یا اللہ دے قرآن تے یا محمد دی زبان تے کسے دی مت رعایت کرو. ورنہ یہ تھڑے بندی بناؤ نال کو ساڈے وال نہیں تھے پونے تواڈے اس پاسے ونجن نال وہ کچھ نہیں ہوتا. اللہ پاک نے فرما دیتا قلیل من عبادی الشکور کم دے بندے حلالی تھوڑے ہوندے حرامی ڈھیر ہوندے. یہ گل کائی نہیں. گل صرف اتنی ہے
کہ میں چاہتا میں اکیلا نہ ونجا بہشت چ، میرے نال میرے بھائی بھی ساری قوم موجود ہوئے، چاہے کوئی 10 نسل کا بھی ہے، میں فخر نال دن قیامت دے اپنے اللہ دے سامنے آکھ سکاں اللہ میں تہمتاں برداشت کیتیاں، بدنامیاں برداشت کیتیاں، الزام برداشت کیتے، مگر تیری قوم دا میں نقصان نہیں کر کے آیا۔ تو بھی وہ جذبہ رکھ اپنے دل وچ، اللہ اپنی تے اپنے پیغمبر دی راہ عطا کر، چاہے کوئی راضی رہے چاہے کوئی ناراض رہے۔ اللہ اللہ یہ گل میں ون کے کیتی ہے۔ خیر اتنے امیر صاحب نے آخیا بھائی، میں آخیا سمجھو، اب جو سمجھنا چاہتا ہے سمجھانے کے لیے آئے، ہم کیوں نہیں سمجھنا چاہتے؟ اس وقت آخر لگے نہیں جی رمضان شریف کے بعد میٹنگ رکھیں گے، وہاں آپ سمجھا دیں، بحث ہوگی۔ میں نے کہا چلو ٹھیک ہے، اللہ کی قسم سے ساری گلا منے دے رہے ہیں بھائی سلو ہو جائے۔ اتنے ہاتھ پیر جوڑ کے سلو آپ کرتے رہے، پھر کنڈ پیچھے آ کے تے چھپر خود چاونے شروع کر دیتے ہیں کہ تو نہیں بندہ صبر کر سکتا۔ اجنتی اصا اپنی ذات کا انتقام نہیں لیں گے، ورنہ سانو پتا ہے کہ وہ قاضی احسان شدہ۔ اچھا اور تن دساں اللہ دی قسم میرا شاگرد ہی نہیں ہو، میرا شاگرد بھی ہے، مگر شاگرد حلالی وہ ہوتا جڑا پہلو بھوکے تو استاد نو بھوکے۔ پر میں یہ بھی سمجھدا کہ وہ آپ نہیں بھوکیا، انہوں بھوکاون والے مگر اس بیچارے دا نقصان کرا دیتا سی۔ اللہ اللہ کم از کم جی علمی میدان ہے تو اللہ دا بندہ آپ سامنے دو بدو، جلے آپس ملنے آئے تو اس لیے جلے کنڈ والے نہ تو اس لیے سارے گناہ سعید احمد دے سر تے آ وے، کیوں ایڈا مجرم تو میں نہیں۔ اللہ اللہ تانوں کوئی بھی اطلاع دے کہ اشاعت التوحید دے وچوں احمد سعید نے صفت انیا کیا کتا بھونکدا پیا ہے، احمد سعید توحید و سنت نو نہیں چھوڑ سکتا۔ ہاں آپ جان آخر سب کٹ چھوڑیا ہے تو وہ جواب ہے کہ میں انہوں نے کٹ چھوڑیا، ٹھیک ہے، انہیں مینو کڈیا میں انہوں نے کڈیا۔ وقت میں دنیا کتاباں بھی لکھتا پیا، وہ بھی چھپ کے آ جاتی ہیں، پہلیاں مولویوں واسطے لکھیاں تا تمہیں سمجھ نہیں آتی، تو شکر ہے جی وہ میرا گمان سچا نکلا، مولویاں نو چھڑا نام ہی نہیں آتا۔ ایک عالم دین مینو کل پیا تھا، وہ تسا لکھیا فت الرتق، فت الرتق، مینو آپ شک پایا گیا میں فسق الرتق کہڑا لکھ لیا۔ ہوں لکھدا پیا عوام واسطے مشرک دی ذبیحہ نمبر 2 اور تویزاں دے اوتے قسط نمبر پہلی، اے 2 اور مشرک دی ذبیحہ قسط نمبر پہلی، اے ہنے چھپ کے آوندا او تسا جٹاں دے پڑھن واسطے ہے۔ تمام علماء ہند، تمام علماء دیوبند، تمام علماء اشاعت و سنت متفق ہو کے آدھن جڑا کلمہ پڑھن دے بعد شرک کرے او مرتد ہے، مرتد ہے، مرتد ہے، او دی ذبیحہ کھاون والا ہی مرتد ہے پکا۔ اور انشاءاللہ تسا اپنے گھر چ بیٹھ کے پرسو تو تمہیں پوچھنے کی ضرورت نہ پوسی، عام فہم کر کے لکھیا ہے۔ پھر کمال ہے کہ اکثر ہندوستان دے شہیداں دا حوالہ ہے وچ، کیونکہ ساڈے ویلے بھی سید ہے اتنے کہ ہاں کہڑا شاہ ولی اللہ، سید شاہ ولی اللہ، سید شاہ عبد العزیز، سید شاہ رفیع الدین، سید شاہ عبد القادر، سید شاہ عبد الغنی، سید شاہ اشرف علی تھانوی، سید شاہ انور شاہ کشمیری، سید مرتضی حسن زبیدی، سید فلاں سارے سادات تے حضرت انور شاہ کشمیری تا جناب عنایت اللہ شاہ صاحب مدث اللہ العالی دے استاد ہیں، انہاں دا فتوا سارے رگڑ کے لایا ہے۔ جڑا سٹیجاں تے شرک بیان کرے، گھراں دے اندر شرک بیان کرے، کتاباں چ شرک تے کفر لکھے، جڑا اونوں مرتد نہیں آتا وہ بھی الو دا پٹھا ہے۔ مصاب مجہول، مصاب سڈیندن انہوں جہاں دماغ فیل ہو جاوے، مجہول اس سڈیندن جڑا سات پشتیا جاہل ہوے، وہ فرماندن جڑا ہی ہو جائے مشرک نو مرتد نہیں آتا، اہل کتاب آتا ہے، وہ بندے دا تخم بھی نہیں، سیاح آدمی بھی نہیں۔ اس واسطے ایماندار آدمی ذرا بھی ہچکچاہٹ نہ کرے انہوں دے مرتد آکھن دے اندر۔ بت میں آخیا بھائی یہ ہندوستان والے شاہ وڈے کبڑی گئے، ساڈے شاہ نو تو کھاون ہی نہیں دیں، ساڈا ضیاء اللہ شاہ تو شدہ کھا ہی نہیں سکتا، کیوں جو وہ شاہ کاوڑے کھڑے ہندوستان والے۔ اچھا ایک گل، ساری جماعت کتوں شروع ہوئی ہے؟
کہیں کو شروع تھئی جی ہوں بولو نا مولانا حسین تسا یار سوچ کے دسو سوچ کے دسے رہے وقت ملسو تو نہیں اے مولانا حسین علی دہی نے اے بلغت الحیران کہ شاید دوجیاں دی گل چھوڑو اسا اپنے بزرگ دی کراں جتھوں اشاعت التوحید شروع تھئی ہے جڑا اشاعت التوحید و سنت دی بنیاد رکھن والا ہے جے بغیر ساڈے استاداں نو بھی توحید دا پتہ کوئی نہ اسا تے خیر اون قرار سے ساڈے اساتذہ تے مشائخ نو توحید جے آ کے سکھائیے حسین علی رحمت اللہ علیہ وت مولانا حسین علی رحمت اللہ علیہ دا اول شاگرد رشید شیخ القرآن الامام الفہام حضرت مولانا غلام اللہ خان صاحب حضرت مولانا حسین علی صاحب تقریر کریں دے بیٹھے غلام اللہ خان صاحب نال لکھدا ویندا ہے وت لکھ کے او دے بعد وکھائندے حضرت حسین علی رحمت اللہ علیہ فرماندے کہ بچہ بالکل 16 نے ٹھیک لکھی آئی میں تصدیق کریندا یہ تقریر شیخ القرآن اور مؤسس التوحید والسنہ رئیس المفسرین من الاولین والآخرین مولانا حسین علی الوانی اور پھر جمع کرن والا شیخ القرآن مولانا غلام اللہ خان صاحب ایمان نال دسو جیڑا فتوی اے مشرک دے بارے چ دے دین او تانوں منظور ہے کہ نہیں اے ہن ہاتھ کھڑا کرو جنہاں نوں منظور کوئی نہیں ہاں کارو تو ہاتھ کھڑا بچڑے ہو گئے کہ آ سن حضرت مولانا حسین علی دا حوالہ ویکھن دے بعد تینوں چاہیے کہ حیا کر یا اپنے آپ اشاعت التوحید و سنت دا نہ سڈا تے یا پھر مشرک دی کٹھی کھاون نو اہل کتاب دی کٹھی نہ آکھ آ سن پڑھا سنو نام بتاں و ارواح خبیثہ و تعظیم کے شایان رب العزت است اس بات عموم علوم و قدرت و غیب دانی و مشکل کشائی ذبح لغیر اللہ سجدہ لغیر اللہ وغیرہ ذالک اے کم جڑا کرے صاحب عام مرتد شود صاحب عام جڑا غیر اللہ دی نیاز دیندا ہے غیر اللہ نو سجدے کریندا ہے غیر اللہ دے نام دی سورو پکار کریندا ہے حاضر ناظر سمجھیندا ہے غیب دان سمجھیندا ہے ایو جے کما والا صاحب عام مرتد شود او پکا مرتد ہے اہل کتاب بول یہ سچا کیا حسین علی یہ مولانا حسین علی سچا کیا تو مڑ انہاں کوڑ مارے آئی یا تا اپنے آپ نو دیوبندی نہ اکھا چلو جی تو آتا ہے کہ دیوبندی نہیں میں اشاعت التوحید و سنت دا ہاں تو پھر کم از کم اشاعت التوحید و سنت دے بزرگاں دا حیا کر میں تو سمجھدا مسلک دے لحاظ نال قرآن سمجھیا ہے تو اماماں وچوں امام ابو حنیفہ رحمت اللہ علیہ تے مذہب دے لحاظ نال جے قرآن پھر سمجھیا ہے تو مولانا حسین علی رحمت اللہ علیہ سمجھیا ہے یا اس دی جماعت دے انہاں بزرگاں نے سمجھیا ہے لہذا جماعت اشاعت التوحید و سنت دے نام تے ٹکر کھاون والا انہاں دے نام تے دھڑے بناون والا او حیا کر بے حیا تو کس طرح پھر مشرک نو اہل کتاب آکھ سکدا ہے جدا تیری جماعت دے مٹھ بنن والے نے مشرک نو مرتد تا آکھیا اہل کتاب نہیں آکھیا لم یکن الذین کفروا من اہل الکتاب او میرے بھائیو اے مسئلہ میں جان کے نہیں اٹھایا مینو آکھن والے نے آکھیا تاں اٹھائے ن مسئلے اللہ دے پاک رسول تے جادو دا اثر نہیں تھی سکدا اے مسئلہ بھی میں اٹھایا ہے تے اے بھی الحمدللہ میں فخری آکھ سکدا انبیاء تے نبیاں تے ولیاں دے قبراں دے سما نو کافر آکھن والا مسئلہ بھی میں اٹھایا اور کسے نہیں اٹھایا سب تو پہلے نہ سنن تے نہ سنن دیاں گلاں تے دوے بھی کریندے رہن جیڑا سنن دا قائل ہے صلاۃ و سلام دے سنن دا قائل ہے او مرتد تے کافر الحمدللہ اے بدنامی بھی میرے سر دے اوتے ہے اور کسے تے نہیں ول کے پوچھ لے سید عنایت اللہ شاہ صاحب کولوں خود فرماندے ہوندے ہن اللہ تیری زندگی دے اندر برکت کرے تو ایہو جہا رستہ آ کے کھولیا کہ مینوں فتوی لاون دا موقع مل گیا
او دے بعد جڑا اللہ دے پاک پیغمبر تے جادو دا اثر نہیں تھی سکدا. کیوں؟ جادو کرن والا کافر ہوندا ہے, جادو میرا کفر ہوندا ہے. غیر اللہ دی سورو پکار ہوندی ہے جادو, تے غیر اللہ دی سورو پکار دا اثر محمد رسول اللہ تے نہیں تھیندا, بلکہ محمد پاک دا میں ادنا جیا غلاماں دے غلاماں دے غلاماں دے غلاماں دے غلاماں دے غلاماں وچوں ہاں. میں تے انہاں دی جتیاں دی خاک دا مقابلہ ہی نہیں کریندا. ساری دنیا دے جادوگر ٹیلا لویں, میرے پیشاب دے قطرے تے جادو دا اثر کوئی نہیں کر سکدا. جدا میں جائے عام آدمی تے جادو دا اثر نہیں ہوندا, میرے محمد رسول اللہ تے جادو دا اثر کیویں تھی سکدا ہے؟ دعا مسئلہ اے میں اٹھایا ہے. تیجا مسئلہ اے ہے جڑا اللہ دے اس دسیو قرآن والے تویزاں نو چھوڑ کے قرآن پاک تویز آدا ہے پڑھو تے پڑھ کے دم کرو. اس تو سوا دعا تعویذ قرآن نے نہیں کیتا. قرآن نو لکھ کے خانیاں دے اندر لکھنا, بازواں دے نال بننا, لیٹریناں سمیت وچ لگا ونجے قرآن لکھیا ہویا, انہاں دے حرف توڑ کے لکھنا, بعض مہار تے حائضہ عورتاں دے گل وی توید بناونے, اور میاں بے پردہ عورتاں دے کول بیٹھ کے مشورے دے طور تے مشن تے وقت ٹوکن پیسیاں دے لونے 1000 روپیہ. اے بندہ بھی کافر ہے, کدے مسلمان نہیں ہو سکدا. اللہ دے پیغمبر جو فرمایا ہے جیڑا بے پردہ عورتاں دے جرمٹ دے اندر بیٹھا ہوئے دعا نو قتل کر دے او زندہ چھوڑن دے قابل کوئی نہیں. اے مسئلہ بھی ضرور ہے. توید کرنا ہی تو وہ کر جڑا زبان نال پڑھ, جویں اللہ پاک نے قرآن چاکیا ہے. میرے پیغمبر کو رب اعوذ بکا من ہمزات الشیاطین, اور میرا پیغمبر کل اپنی زبان نال آکھیا کر ایہو تویز یا جڑا میں قرآن چ پیا دسیندا. اے مسئلہ بھی اٹھایا. مت دعا مشرک دی زبیہ کھاون والا او مغالطے دے اندر ہے, پہلے انہوں سمجھاونا پاوندا ہے, سمجھاون دے بعد بھی جے کر مت بھی ضد تے آوے تے جویں مشرک مرتد دے انہیں او بھی مرتد دے. اگر ہے کسے دی طاقت تو ساڈی تے جان بھی اس واسطے ودی ہے. اللہ تے اللہ دے رسول دی رضا دے اوتے تے راہ تے لگ ونجے تو مت بھی بڑا سودا سستا پایا جاندا ہے. اے جڑے مسائل کسے پارٹی بیس تے کوئی نہیں, او کسے تھڑے بیس تے کوئی نہیں, اور سکھ دی زندگی گزارن دا تا ہر کائنو چاہ ہوندا ہے. مینوں کیڑی ضرورت ہے میں اپنی جان سولیاں تے ٹنگڑی ہے بھائیو, مگر ضرورت ہے کہ اللہ دا قرآن مینوں نہیں بان دیندا, محمد دی سنت نہیں بان دیندی. تے وقت چلدیاں جدن دی مینوں ایک حدیث لدھی محمد رسول اللہ دی, میں اگے بھی جاہل ہوندا جدا کولو مینوں او حدیث تے نظر گئی ہے, اس کے بعد میں وعدہ کر لیا ہے میں جان تک کھپا دینی ہے, نہ مسلیاں نو چھڈنا کوئی نہیں. آ سنو حدیث بھی تینوں سنا چھوڑو, توجہ ہے, تھکت نہیں بیٹھے. اللہ دے پاک پیغمبر ایک دیاڑے روندے کھلے نو تے فرماندے نے وددت انا قد رأینا اخواننا. واہ میرے ساتھیوں, میں کو اللہ دی قسم ہے اج میں کو وڈی سکھ آئی کھلی ہے متراں بھراواں دی. سکھ متراں دی لگ گئی محمد دے دل دے اندر تے فرماندے اج یار مینوں اپنے بھراواں دے دیکھن دی وڈی سکھ پئی آندی, کاش کہ میں اپنے بھراواں کو دیکھ گنا ہا. صحابہ دیاں چیخاں نکل گئیاں, اللہ سنا اخوانوں کا یا رسول اللہ, اساں جو تواڈے بھرا ہیں جند جان قربان کرن والے آئے, تیرے نام تے مر مٹن والے آئے, تیری زبان تے مر مٹن والے آئے, تیری جسم و جان تے مر مٹن والے آئے, تیری انابت تے مر مٹن والے, تیری ولایت تے مر مٹن والے, تیری فتوت تے مر مٹن والے, تیرے اعلان تے مر مٹن والے, تیرے ایمان تے مر مٹن والے, تیرے عنوان تے مر مٹن والے, سارا ایک ایک ذرہ ساری کائنات دا تیرے اشاریاں تے مر مٹ رہا ہے. حتیٰ کہ جی تسا منہ وچوں تھوک سٹو اسا منہ پٹ کے تھوک تہاڈی اپنے منہ وچ لائے کے نگل وینے ہاں, حتیٰ کہ تہاڈیاں تھوکاں ساڈے ہتھاں تے پائے جاویں اور مل کے اپنے منہ نو روشن کر لینے ہاں. اللہ دے پاک پیغمبر جی تے بھلا اساں اجے بھی تیرے بھرا راہ بھرا نہیں تے ہور کون بھرا ہے تے ساڈے بھراواں دے ہوندے ہویاں تو وت وی آتا پیا کہ ہائے ہائے النار نا اخواننا, میں کاش کے اپنے بھراواں کو دیکھ گنا. نبی کریم فرمانے لستم اخوانی انتم صحابی, تساں تے میرے یار ہو میرے بھرا نہیں.
انتم صحابی تسا میرے دوستو گھاٹے یارو تسا میرے پھرا لا حیران تھی گئے صحابی تے حدیث بھی اوہے امام مغرب سید المحدثین امام ابن عبد البر لکھدا ہے کہ اے حدیث ہو جائیے جیڑی حدیث دا انکار مسلمان کوئی نہیں کر سکتا، کوئی ہووے اسلام دا دشمن کافر تو کر سکتا ہے. یہ اتنی مشہور حدیث ہے جن دا انکار مسلمان نہیں کر سکتا. صحابہ کرام مت حیران تھی کہ پوچھ دیں یا رسول اللہ اے دساؤ اسا جو تواڈے بھرا نہیں تو کون؟ اللہ دے پاک پیغمبر فرمانے اخوانی الذین لم یأتوا بعد، میرے بھرا او ہن جڑے اجاں دنیا تے آئے نہیں. اللہ شالا اسے لسٹ نہ لکھ. اللہ اللہ الذین لم یأتوا بعد، او میرے بھرا او ہن جڑے اجن توڑی دنیا تے آئے نہیں. نہ میں انہاں کو دیکھنا ہے نہ انہاں میں کو دیکھنا ہے. ولم یرونی نہ میں انہاں کو دیکھ کے مرنا ہے نہ انہاں میں کو دیکھ کے جیونا ہے. انہاں آونا ہے جدا میں ونجنا ہے، انہاں آونا ہے جدا میں لگا وجنا ہے تے انہاں آ وجنا ہے. او بندے آونا اللہ دے پاک پیغمبر جی انہاں دی نشانی کیوے؟ اللہ دا رسول فرماندے ہیں آمنو بی ولم یرونی، انہاں بغیر میرے ڈٹھے دے میری سنت تے انج ایمان رکھنا ہے. جو لوگ بدعتاں تے دوپار کیتی کھلے ہو سن وت بھی میری سنت نو زندہ کرن تے او لگے کھڑے ہو سن. او بندے او مارکا توبا للغرباء، یہ جائے بندے انہاں دا نام غریب ہونا ہی نے، انہاں دا نام یا رسول اللہ. غریب تا ساڈے نزدیک او بندہ ہوندا ہے جندو ایک ڈنگ دی لبھے تے ترائے ڈنگ دی نہ لبھے، او غریب ہو سن. اللہ دے رسول فرمایا نہیں نہیں، چنگے بھلے ملک ہو سن، چنگے بھلے کھاندے پیندے گھرانے دے ہو سن. غریب دا معنی ہوندا ہے ان بھاندا تے نا پسند. او لوگاں نو اج نا پسند ہو سن جویں غریب الوطن مسافر بندہ نا پسند ہوندا ہے. او اوپرے اوپرے لگدے ودے ہو سن، اپنے گھر وچ وی معاشرے تے علاقے والے دے نزدیک بھی اوپرے معلوم ہو سن، باہر نکل گئی سنتا بھی اوپرے معلوم ہو سن. کیوں اوپرے معلوم ہو سن؟ یا رسول اللہ انہاں دا کم کیڑا ہونا ہے؟ اللہ دے پیغمبر فرماندے نے کم تا دسیندا پر پہلے میں محمد دا سنیہا چا گھنو. ایہو جے بندے آ ونجے تا انہاں نو کی کریا ہے توبہ میں محمد دی مبارک دے دیا ہے. ہائے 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 میں محمد دی مبارک دے دیا ہے تے کیا ہے محمد پاک مبارک دے کے دے آئی نے. یا رسول اللہ انہاں دی نشانی کیڑی ہونی ہے؟ اکھے الذین یحیون سنتی بعد ما امیتت. جڑے ویلے بدعتاں دے اوتے مولوی وی پیر وی لک بدی کھلے ہو سن، جڑے ویلے بدعتاں دی اصلاح دنیا پہ کریندی ہو سی، سنت دی بے پرواہی پہ کریندے ہو سن، بدعتاں دے دوپار چڑھے ہوئے، شرک دے دوپار چڑھے ہوئے، بد عملیاں دے دوپار چڑھے ہوئے. ایہو جے دور وچ جڑا بندہ اٹھی کے میری سنت نو زندہ کرے سی او میں محمد دا بھرا ہے، او میں محمد دا بھرا ہے، او میں محمد دا خوشخبری دا مستحق ہے، او میں محمد اس نو غریب نہ پیا رکھدا، میں محمد اس نو وعدہ پیا آمنو بھی بغیر ڈٹھے دے. او یارو انہاں دا میری سنت تے اتنا اعتقاد ہونا جویں تساں میں کو دیکھ کے یقین رکھی کھڑے ہو انہیں انہاں بغیر ڈٹھے دے یقین رکھنا. یہ جہاں حدیث سانو ڈرایا ہے کہ جہاں سنتا لوگ محمد کریم دیاں
مردہ کیتی کھلن تویز لکھ لکھ کے تویز علی سنت پڑھن دیے لکھن تے زور دتی کھلن سنت اے جو مشرک دی زبیہ نہیں کھاونی اے کھاون تے جھولیاں بھری کھلوتن سنت اے کہ نبی نو آکھنا جادو دا اثر تھی گیا ہے اے تا قرآن دا کافراں دا عقیدہ ہے وہ مسلمان رکھی کھلن اللہ پاک دا باز ایہو جہا سارا موجود ساری دنیا نالوں ٹل لا کے اپنی جان تجوکھا چ پا دے مسلمان مگر محمد کریم دی سنت دے خلاف کدے بھی قبول نہ پیا کرے کئی سمجھ آتی کوئی نہ ہوں یہ کافی نے ایمان واسطے تو کافی ہے نا یہ نا ایمان واسطے انشاءاللہ زندگی ہوئی تو ول اس تو اگاں ول کرے سوں جے کہیں ساتھی نو کو مغالطہ ہوئے تو ہن اجازت ہے اٹھ کے سوال کر کے ماشاءاللہ جزاک اللہ اچھا نہیں وہ گل ٹھیک ہے وہ مسئلہ ٹھیک پہ پوچھ رہا بھائی بیٹھ جاؤ بیٹھ گل سن بیٹھ جاؤ نہیں تو ہوں بیٹھ جاؤ مسئلہ پوچھ رہا بیٹھ جاؤ چھپر بھائی اس نے سوال نہیں کیتا وہ ساڈا عزیز ہے اس نے مسئلہ سمجھن واسطے گل پوچھیے بھائی جہے رشتے لوگوں نے مشرکاں نال کیتے ہوئے آئی سمجھ یہ گل تو پوچھنے والی ہے مشرکاں نال جڑے رشتے کیتے ہوئے انہاں دا کی بن سی ٹھیک ہے ہن اول گل تو یہ ہے جی میرے ہاتھ شریعت ہوندی تو میں کوئی بہتر کراں شریعت کہندی اس نے آخ دیتا ہے جو نہ مشرک نو دیو تے نہ مشرک تو گنو لا تن کے ہل مشرکات مشرک تو گنو نہیں لا تن کے ہل مشرکین مشرک کو دیو نہیں یہ آ گئی سمجھ اللہ نے قرآن چ آخ دیتا ہے ہوں مسئلہ یہ ہے جنہ لوگوں یہ مسئلے دا پتہ کوئی نہ تے جہالت تے بے خبری دے اندر اگر وہ کر بیٹھے تا انہاں دے اتے فرد جرم عائد نہ ہو سی شریعت دا کیوں شریعت دیے ان احد من المشرکین استجارک فاجرہ حتی یسمع کلام اللہ مشرک آدمی نو بھی مشرک تاں آکھنا ہے جے پہلے اس نو اللہ دی کتاب سنا کے حجت واضح کر گنو وت سمجھے وت ضد کرے تاں اودے تے فتوی لگاؤ جہاں لوگوں نو مسائل دا پتہ کوئی نہ علماء نے سستی کیتی ہے علماء انہاں تک مسئلہ نہیں پہنچایا نال یہ ہے کہ او علماء جڑے اج ہی قرآن دے خلاف ہیں انہاں پہنچاونا کس واسطے ہے بہرحال او جرم پہنچاون والیاں تے ہے جنہاں بیچاریاں لوگاں نے لا علمی دے دور وچ کیتا ہے ان دے حق وچ ہے کہ آئندہ واسطے او احتیاط کرن اور انہاں دے اندر بھی اگر او کوئی اپنے رشتے توڑن دے اتے اگر فساد تے فتنہ دے اٹھن دا خطرہ نہیں تو اپنے وہ فیصلے واپس گنن جے نہ تو اس مجبوری دی بنا تے میں بھی دعا کرنا تساں بھی کہ اللہ پاک آئندہ واسطے محفوظ رکھے جان بوجھ کے جڑا کرے او مجرم ہوندا ہے مغالطے وچ اگر ہو جاوے تو اللہ پاک معاف کرے آپ جو ڈھلے تے جڑا ہوئے نا گندے میدے والا انہوں خالص شے ہضم ہوندی ہاں ودو لو تدہنو مگر میرے پاک پیغمبر تسا کے کرنا ہے فاسدع بما تؤمر جویں جویں تانوں اسا حکم دیندے پیا ہے تسا انہیں کھول کھول کے بیان کرنا ہے فذکر بالقرآن من یخاف وعید اے میرے پاک پیغمبر
تساں تلاوت بھی کرنی تے ما اوحی الیکا تساں تذکیر بھی کرنی تے نال قرآن دے تساں تبلیغ بھی کرنی تے نال قرآن دے تساں سناونا بھی قرآن تساں سمجھاونا بھی قرآن تساں پڑھاونا بھی قرآن تے کیویں کر کے پڑھاونا ہے لولا ثبتناک لقد كدت تركن إليهم شيئا قليلا لولا اگر یہ گل نہ ہوندی اللہ کیڑی گل نہ ہوندی ان ثبتناک اے ساڈا کمال ہے میرے پاک پیغمبر ثبتناک اساں تواڈے پیر جمائی رکھن اسے قرآن تے جے اساں تواڈی تسبیح تے قلبی نہ کر دے تال لقد کتا ترکن الیہم شیئا قلیلا قریب ہاں لقد کتا قریب ہائی نانا ہویا نہیں مگر قریب ہاں کیویں ہویا ترکن الیہم شیئا قلیلا چونکہ پیغمبر دا مقام اس واسطے اللہ پاک نے الفاظ بھی بڑے منتخب کر کے نازل فرمائے ایک رکوع ہوندا ہے رکوع دا معنی ہوندا ہے بالکل جھک جانا ایک رکوع ہوندا ہے تھوڑی جہی لفظ آوے بالکل نہ جھکنا اللہ پاک فرمانا ہے تساں بالکل تا جھکنا کوئی نہیں کافراں دے اگے تساں بالکل تا گل مننی کوئی نہیں قبر چٹاں دی میرے پاک پیغمبر مگر قریب ترکنو تساں تھوڑے جے کچھ مٹھے تھی ونجو کچھ تھوڑی جی تساں مصلحت اختیار کر ونجو شیئا قلیلا مگر ساڈی غیرت نو گوارا نہیں آیا ہوے میرا نسخہ شفا ہوے میرا قرآن منزل من اللہ ہوے دلاں دے اندروں اروڑیاں شرک دیاں کڈ کے طہارتاں توحید دیاں دیون والا ہوے مزکی تے مطہر قرآن تے ول بیان کرن والا ہوے محمد جان تے ول کچھ بھی دل مٹھا ونجے اللہ فرماندا ہے مینوں یہ گل چنگی کوئی نہیں لگنی مگر تساں جو ہے انسان تے انسان ہوندا نسیان کولوں متا کدی بھول بھلے کھتی ونجے ہاں اللہ پاک فرماندا لولا ان ثبتناک تواڈے انج تھیواں تو پہلے اساں پہلے آپ تواڈے دل نو اپنی مٹھ دے اندر لے لے اللہ پاک فرماندا ہے اساں انج ہون بھی نہیں دتا اللہ سائیاں جے انج ہو ویندا تول کے تھیندا اللہ پاک فرماندا ہے اذا لازقناک ذیف الحیات و ذیف الممات اے میرے پاک پیغمبر جے کدی تساں تھوڑا جیا مسئلہ بھی لیٹ نال چ بیان کریں دے چلو ایک آیت اج اگلے پیر نہیں چلو یار پیشیلے سنا دسائے اللہ پاک فرماندا ہے جے قدر اتنی بھی تاخیر یا تسہیل ہو جاندی تول اساں دنیا تے بھی تانوں دوہری پکڑ کریا تے اگا بھی دوہری گرفت کریا پر چنگا ہے میرے پاک پیغمبر دشمنوں ہی موقع کوئی نہ ملیا اللہ دی کتاب بھی کما حق ادا ہو گئی تے اللہ دی رحمت بھی تواڈے اوتے بدل بن کے وسدی رہ گئی ہن تساں کی کرنا ہے میرے پاک پیغمبر بلغ ما انزل الیک من ربک اے میرے پاک پیغمبر باویں تنگیاں آویں تاں وی بلغ باویں گھروں بے گھر ہونا پوے تاں وی بلغ باویں اپنے امن تے وطن تے چمن وی چھوڑنے پوے تاں وی بلغ باویں اپنی معصوم بچیاں دے رخساراں تے تھپڑ وی برداشت کرنے پوے تاں وی بلغ باویں نماز دی حالت دے اندر اپنی پیٹھ مبارک تے اوجھڑیاں برداشت کرنیاں پوے تاں وی بلغ باویں میدان جہاد دے اندر اپنی جبین مقدس تے خود دیاں کڑیاں وی دس جان تے فوارے خون دے چل جان تاں وی بلغ باویں میدان احد دے اندر اپنے دند مبارک بھی شہید کراونے پوے تاں وی بلغ اے میرے پاک پیغمبر اس مشن دے اندر کمی تساں نہیں آن دینی تے تہاڈے مقام دی ترقی دے اندر میں نہیں تھوڑ آن دینی ہوں اللہ دے پاک پیغمبر صبح کیا تے شام کیا دن کے تے رات کے میاں دوپہر کے تے گرمی کے تے سردی کے اللہ دے پاک پیغمبر انہیں اللہ دی کتاب نال وفا رکھی کھلوتے ہیں یہ کوئی بندہ توجہ نال پیغمبر دی سیرت دا مطالعہ چا کرے تو انہیں معلوم ہوتا اللہ انہیں معلوم ہوتا یارو پیغمبر دا ہسنا بھی قرآن دے نال پیغمبر دا ٹرنا بھی قرآن دے نال پیغمبر دا بیٹھنا بھی قرآن دے نال پیغمبر دا رونا بھی قرآن دے نال پیغمبر دا سونا بھی
بھی قرآن دے نال، پیغمبر دی دعا بھی قرآن دے نال، پیغمبر دی بکا بھی قرآن دے نال، پیغمبر دی ادا بھی قرآن دے نال، پیغمبر دی رضا بھی قرآن دے نال، پیغمبر دا حیا بھی قرآن دے نال، پیغمبر دا علا بھی قرآن دے نال، پیغمبر دی تقریر بھی قرآن دے نال، پیغمبر دی تفسیر بھی قرآن دے نال، پیغمبر دی تسبیح و تکبیر و تعلیل و تفکیر و تنویر و تشریح و توضیح بھی قرآن دے نال، پیغمبر دی ترقی بھی قرآن دے نال، پیغمبر دی تسلی بھی قرآن دے نال، پیغمبر دی تجلی تعلی تجزی تحری تدلی بھی قرآن دے نال، پیغمبر دا تصور تخیل تدبر تفکر تنور تصور بھی قرآن دے نال، پیغمبر دی حج تے سج تے دھج بھی قرآن دے نال، پیغمبر دا بخت تخت رخت بھی قرآن دے نال، پیغمبر دا جواب و سوال بھی قرآن دے نال، پیغمبر دا مرضی تے حال بھی قرآن دے نال، پیغمبر دا یول مال بھی قرآن دے نال، پیغمبر دا بخت و اقبال بھی قرآن دے نال، پیغمبر دا ایاب بھی قرآن دے نال، پیغمبر دا ذہاب بھی قرآن دے نال، پیغمبر دا خطاب بھی قرآن دے نال، پیغمبر دا نصاب بھی قرآن دے نال، پیغمبر دا سفر بھی قرآن دے نال، پیغمبر دا حضر بھی قرآن دے نال، پیغمبر دی نظر تے بصر تے فکر تے فقر بھی قرآن دے نال، پیغمبر دا احد تے بدر بھی قرآن دے نال، پیغمبر دی زور تے اثر بھی قرآن دے نال، پیغمبر دی عشاء تے فجر بھی قرآن دے نال، پیغمبر دا قیام بھی قرآن دے نال، پیغمبر دا اعلان بھی قرآن دے نال، پیغمبر دا عنوان و اتقان و بیان و اعلان و اذہان و ایذان بھی قرآن دے نال، پیغمبر دی نماز بھی قرآن دے نال، پیغمبر دی زکات بھی قرآن دے نال، پیغمبر دا رکوع و خشوع و خضوع و جزوع و خضوع بھی قرآن دے نال، پیغمبر دا ہر ایک کام تے ہر ایک حرکت بھی قرآن دے نال، ان ویکھ لا میاں پیغمبر سارا قرآن دے نال، تے جے کسے پیغمبر نوں نہ ویکھیا ہوئے او قرآن پڑھ کے ویکھ لے بھریا محمد دی شان دے نال۔ محمد رسول اللہ آخو صلی اللہ علیہ وسلم، ہر قدم ہر سا بھی کس نال پہ چل رہا ہے؟ قرآن دے مقابلے تا اللہ دے پاک پیغمبر دا اپنا فرمان نہیں پیش کیتا جا سکتا، چاہے جائے کہ کسی ملا دی کتاب پیش کیتی جائے۔ اللہ اکبر، ہاں جی، اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اور اللہ پاک فرماندے میرا پیغام پہنچاؤ۔ اللہ دے پاک پیغمبر کے کر دین، اعلان کر دین کائنات دے سامنے، یا ایھا الناس، او بنی نوع انسان، او بنی آدم، او بندے دے پترو، اللہ کے آخنا چاہنا ہے۔ اللہ پاک فرماندا میرے پاک پیغمبر اعلان فرما رہے ہیں فاستمعوا لہ، توجہ نال سنو، فاستمعوا لہ، غور نال سننا۔ ایک تو سماع ہوندا ہے، ایک استماع ہوندا ہے۔ جتھے فاستمعوا آ ونجے اتنے بالکل چپ ہوندی ہے، بالکل خاموشی ہوندی، جی اذا قرئ القرآن فاستمعوا لہ وانصتوا لعلکم ترحمون۔ جس لئے قرآن پڑھیا جائے تبلیغی انداز نال، تقریری انداز نال، یا نماز دے اندر تلاوت دے انداز نال، اس لئے کہ کرو خاموشی نال سنو، پچھوں اپنی گپاں پچھوں اپنی تلاوتاں ختم نہیں کرنیاں۔ اے اللہ دی کتاب یعنی پیغام رسول دا مقام ہے۔ ہاں جی، خاص طور تے رسول نو منن والےاں نوں تاں اس بات دی زیادہ ہمدردی ہونی چاہیے کہ پیغام رسول نو بندہ یا سنے تے قبول کرتا جائے۔ ہاں جی، یا ایھا الناس ضرب مثل فاستمعوا لہ، او انسانو اللہ نے مثال بیان کر دیتی ہے، ہن اللہ دے پیغمبر سنا رہے ہیں فاستمعوا لہ، اللہ دے پاک پیغمبر فرما رہے ہیں توجہ نال، توجہ نال، غور نال میاں ہوشیار خبردار با ادب با ملاحظہ، ذل سبحانی کا پیغام آ رہا ہے۔ اللہ دے پاک پیغمبر فرما اللہ دے پاک پیغمبر فرمانے فاستمعوا لہ، اینو توجہ نال سننا
بادشاہ اللہ کا ہو جی مثال بیان پیا کرے نا جہدے بارے تو آپ پیا ہے ذرا کن لا کے سنیا ہے ذرا توجہ نال سنیا ہے اللہ پاک فرماندا ہے اونج تے میرا ہر پیغام لائے کہ توجہ ہے مگر اے ہو جیا پیغام ہے جس دے نال انسان نو انسانیت ملدی ہے اس واسطے میں ابتدا دے اندر بھی لفظ بولے یا ایھا الناس او بندے دے پترو حقیقی معنی دے اندر انسان بن جاؤ ضریب مثل فاستمعوا له اے مثال تواڈے واسطے بیان کیتی جا رہی ہے اے مثال تواڈے نفع واسطے استعمال کیتی جا رہی ہے اے تواڈے فائدے واسطے اللہ بیان فرما رہے اللہ بیان فرما ایڈی اہم مثال دے اندر دیر نہیں ہونی چاہیے اللہ دے پاک پیغمبر اعلان فرما